اکثر اس علاقے چ چلو، میں نوید واسطے اک دوہڑا آکھ چھڈینا، میں اکھ نوں کجھ ہور آ، میں مڑو اگلا مڑ آکھ لیساں کہ نوید بھائی، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ اور ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی اے زندگی۔ اور دشمن دی اکھ چ اکھ پا کے رٹھاں وانگ نبھائی اے۔ دشمن دی اکھ چ اکھ پا کے رٹھاں وانگ، مہربانی جی۔ دشمن دی اکھ چ اکھ پا کے رٹھاں وانگ نبھائی اے زندگی۔ اور بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا اے۔ جیہڑا بندہ اتفاق کریسی، سرگودھے والے میری گل تے تاڑی مریسی، میں ایہہ شعر آکھاں، نہیں تے میں ہور آکھاں۔ جیہڑا میرے کول نا بڑا کوڑا کوڑا سودا وی اے، کیونکہ میں سمجھنا مرد وچ غیرت نہیں تاں مرد ہی نہیں۔ ٹھیک اے، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا اے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے، حق بندا اے۔ تے بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راڑ سدیوے، حق بندا اے۔ اوہ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اوہنوں مار وتیوے۔ میں دوبارہ آکھ دینا۔ تساں دوبارہ سننا چاہندے ہو تاں تاڑی مارو، میں اجے تاں مڈھ بندہ بنا چاہ رہیا۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا اے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے، حق بندا اے۔ اور بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راڑ سدیوے، حق بندا اے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اوہنوں مار گھتیوے، حق بندا اے۔ اور ایندے دو اکھ توں کوڑے شعر سناؤں گا تمام دوستاں دی نذر اور ہر غیرت مند بندے دی نذر اے، دو شعر کردا پیا۔ اگر میری گل نال اتفاق کر گیا اے تاں ضرور کر جاسو انشاءاللہ، تاڑی مار کے مینوں تاں ولدا دیوائے، مڑ میں اگلا دوہڑا ہی آکھاں۔ سائیں جی، اے ڈی خان بلوچ اور ملک زبیر نتھوکا، جی آیاں نوں۔ اچھا سائیں، جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا اے۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا اے، تداں اݨک حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا اے۔ اور وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی، سروں پانی تار ہو ویندا اے۔ اداں رب سردار سدیندی اے، جداں مرد بیکار ہو ویندا اے۔ اداں رب سردار سدیندی اے، جداں مرد بیکار ہو ویندا اے۔ میں نوکری دیساں سائیں، میں نوکری دیساں۔ ایہہ چوڑی چھلے تائیں شاعری نہیں ودی، شاعری ہر رنگ دی ہونی چاہیدی۔ کم از کم میں نوکری کریساں سائیں۔ جداں مرد بیکار ہو ویندا اے۔ اچھا، اس ضمن وچ اک شعر کہ جداں جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا، سچی گل اے قاسم واللہ۔ اوہ کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ واقعی جی، واقعی۔ ایسے کوئی شک نہیں۔ اچھا، اک شعر، میں صرف شاعری کرن دا عادی ہاں، تشریح نہ کریندا۔ میرا شعر خود تشریح اے، ویلے دی آواز اے، تے شعر اک تہانوں سنیندا پیاں کہ دسے کوئی نگری دے والی نوں، توجہ چاہساں، دسے کوئی نگری دے والی نوں، پٹھی ہرگز چال نہ چلے۔ او سدا تخت نصیب وچ نہیں رہندے، نہیں رہندے بھاگ سولے۔ جیندی شاہی اچ قاسم رعیت دے گھر چلھا اٹھ اٹھ دینہ نہ بلے۔ ایہو جہے سردار نوں جھلنے پوندے لگی ہوئی مخلوق نوں تھلے۔ جی، میں نوکری۔ سئیں، ایہو جیہے سردار نوں جھلنے پوندے ہن۔ اکی ہوئی مخلوق توں کھلے۔ اور ہک تسی سیانے تے سچی علاقے دے بندے ہو، میں صرف شعر آکھنا ہے۔ وپاری تساں آپے ڈھونڈ لینا ہے۔ ایہہ ڈیکھاں۔ قبلہ۔ جی۔ اچھا سئیں، ہک شعر آہندا پیاں، وپاری تساں آپے ڈھونڈ لویا کہ ہتھیں چڑھے آئے غلط وپاری دے، اوندی مرضی ہے جیہڑے پل ویچے۔ ہتھیں چڑھے آئے غلط وپاری دے، اوندی مرضی ہے جیہڑے پل ویچے۔ بھاویں بوٹیاں کر کے ویچ آوے، بھاویں بدن توں لاہ کے کھل ویچے۔ اور پہلے مار کے میل غلامی دا، ہو سکدا ہے قاسم ول ویچے۔ اوئے اساں ہک نہ ہک دینہہ وک ونجنا ہے، بھاویں اج ویچے، بھاویں کل۔ ایہہ میں کلا اتنا زور لینا، تسی ہک نکی جیہی تاڑی رلا کے مارو نا، کھلار نہ چھڈیا، تاڑی نہ کھلار چھڈیا۔ بڑی مہربانی سر۔ میں سائیں نوکری دینا۔ ہک شعر ہن تاں میں ڈبہ پیک سناؤں گا، بالکل ڈبہ پیک شعر۔ کہ ہک رات مسافر ڈھول ہووے۔ مہربانی۔ ایہہ میں نوکری دینی سی۔ جی، جی۔ بھٹی ہوری آ گیا۔ جی آ گیا۔ اچھا سائیں، ہک بالکل ڈبہ پیک شعر ہے۔ میری منظر کشی ویکھنی۔ ہک خواہش دا اظہار ہے۔ بھٹی صاحب جی آیاں نوں ہو گیا، تشریف رکھیا ہے۔ آئی تاں کہ میں لیٹ، میری پکنیاں ویکھ۔ بہو۔ سائیں، ہک منظر کشی ویکھنی ہے کہ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے، مڑدی ہووے، اتوں کنیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجن دا ڈر ہووے۔ تے وت کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامنے میرا در ہووے۔ او سد مارے میں باہر آواں، اوندے پیر ہوون میرا سر ہووے۔ او سد مارے، بھائی نوید اقبال، او سد مارے میں باہر آواں، اوندے پیر ہوون میرا سر ہووے۔ اور سائیں، ول ترن دا جے کدی آوندا ہووے، دریا تہاڈے وی نیڑے، ہک من دا شعر ہے، ڈیکھاں بلوچ۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے ترنے پوندے۔ بندہ تارا ہی ہووے تے سجن لڑھ جاوے، لعنت اس ترن تے۔ تاڑی مار تے دوہڑا نواں سنیندا پیا۔ نواں دوہڑا، انشاءاللہ ڈبہ پیک۔ جناب نتھوکا صاحب، توجہ چاہساں کہ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے ترنے پوندے ہن۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزار۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے ہن۔ تے میں قاسم راٹھ ہاں شاعری وچ، جتھوں مرض نتارنے پوندے ہن۔ کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندے ہن۔ کوئی نسلی وڈھ لئے، میں سنائینا سر، بھٹی صاحب، میں سنائینا۔ سائیں، کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندے ہن۔ اچھا، فرمائش ہے ریاض بھٹی دی۔ بھائی ملک صاحب، مہر امان اللہ سیال دی فرمائش ہے۔ سائیں، دو دوست نماشی رس پئے، ہک رس کے گھر وگ گیا۔ ملک صاحب، میرا شعر نہ ضائع کرے۔ توجہ۔ ہک رس کے گھر وگ گیا، ڈیکھاں، ڈوہا ساجھرے مگرے لگا گیا۔ اوندا بوہا کھڑکایا، اس بوہا کھولیا۔ تے اس آکھیا کی ہے؟ آہندا، نماشی رس جو پئے ہاسے، منیوݨ یاد کوئی نہ آیا۔ مناوݨ نہیں، اتنا اونوں دعویٰ ہے اپنے پیار تے۔ آہندا، نماشی رس جو پئے ہاسے، منیوݨ یاد کوئی نہ آیا، مگر بھجݨا تے پیراں وچ ولیوݨ یاد کوئی نہ آیا۔ میں قاسم پچھ کے ونجݨا اے، چلو وادھا تاں چاہیدا ہا، او اسے شہر وچ میرے پاروں بھنڈیوݨ یاد کوئی نہ آیا۔ اسے شہر وچ میرے پاروں بھنڈیوݨ یاد کوئی نہ آیا۔ اور ملک نوید اقبال، تیری نذر شعر کروں گا کہ اسی او خوددار شرابی ہیں، پیتی کدی نہیں بھرم کھڑا کے۔ لٹھاں وانگ پیویندی ہے ہس ہس کے، ہر جام دی شان ودھا کے۔ رند ویندن قاسم میخانے، اکا اپنا حال ونجا کے۔ ساڈے در تے ساقی آ ویندا ہے، میخانہ سر تے چا کے۔ ساڈے در تے ساقی آ ویندا ہے، میخانہ سر تے چا کے۔ اور نوید، بالکل جیویں میں وعدہ کیتا کہ ہک بشر دے نال محبتاں دی یک لخت گڈھیندی لانہہ گئی۔ ہک بشر دے نال محبتاں دی یک لخت گڈھیندی لانہہ گئی۔ لگی سر نہ کملیاں رملیاں نوں، ایویں ہاں چ ہوندی ہاں گئی۔ ہر گل تے جی جی کر چھوڑی، اوٹھاں توں قاسم ناہ گئی۔ او نہ او سمدا اے نہ میں سمنا، اللہ جانے نندر کداں گئی۔ نہ او سمدا اے نہ میں سمنا، اللہ جانے نندر کداں گئی۔ اچھا، ہن میں اس پڑھن والے دی بات لوں گا۔ اگے میں اتے منہ کر کے پڑھدا رہیا، لیکن او اتنا ہلے شلے نہیں ہے۔ اے لام میں چیک کروں گا، لام مینوں چنگی لگی ہے۔ سائیں، گل سنیا۔ دو دوست ہن ناراض، انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مکے۔ انہاں دی ناراضگی، سائیں، وین رنگا تھوڑا سنیندا پیا اے ڈی بلوچ۔ انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مکے۔ کہندے ساہ مکے، اوہدی میت چا کے اسے گلی چوں ٹپ پئے۔ اس میت چوں ہک آواز آئی کہ رکھو میت جناب دی چوکھٹ تے، ایہہ دسو ہر کے توڑ آ گئے آئے۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آئے۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکرے، تائیں ڈر کے توڑ آ گئے آئے۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آئے۔ او تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسیں مر کے توڑ آ گئے آئے۔ تیری قسم آئی، مہربانی، مہربانی بھائی مان۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسیں مر کے توڑ آ گئے آئے۔ اور مینوں تہانوں دوہڑا سناواں، تہاڈے ماموں واسطے، ناصر محبوب بولے واسطے۔ ہک دوہڑا سپیشل انہاں دی یاد وچ آندا پیا۔ جی، مہر امان اللہ سیال، ڈھیر ڈھیر محبتاں دا شکریہ۔ سائیں، دوہڑا سنسو۔ بندے ہک نا مولوی والے سنیہا گھلے، میں ارواح دیواونی، کل اس ٹائم تشریف لے آویں۔ او آ گیا، دوہڑا سنیا ہے تے اتھے ہتھ رکھ کے سنیا ہے۔ آیا نا تے او بندہ کلا بیٹھا ہوئے، بھائی جان۔ او بندہ کلا بیٹھا ہوئے۔ آندا ہے، ملک صاحب، آندا ہے، ارواح دیواؤ کیہی شے تے؟ اس ویلے بندہ روون لگ گیا، آندا، یار، میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جاں کدی نہ چھڈیا راہ وچ۔ میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جاں کدی نہیں چھڈیا راہ وچ۔ تیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک نگاہ وچ۔ اور میرا وسدا چمن ویران ہویا ہے، کی کرنا ہے میں سنج راہ وچ۔ او میتھے ہور تاں ترکہ بچیا ہی کجھ نہیں، میرے ساہ بخشو ارواح وچ۔ میتھے ہور تاں ترکہ بچیا ہی کجھ نہیں، میرے ساہ بخشو، میرے ساہ بخشو۔ اور بندہ جدوں مردا ہے، اوندے چار سٹیپ ہوندے، میں چارے تہانوں مصرعے، دوہڑے دے چارے مصرعے نے۔ ہوندا کی ہے، لگدی ہے اطلاع ڈھی، آ گئے، آ گئے۔ دوہڑے تے توجہ چاہساں بھٹی صاحب، کہ مینوں علم ہے، ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ مینوں علم ہے ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ ساہ سوکھے نکلن قاسم دے، پڑھ ختم یاسین کریسن۔ تے وت غسل کفن دا عار ہوسی، بہوں جھپ تدفین کریسن۔ او میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کریسن۔ میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کریسن۔ اور نال میں نوجواناں دی فرمائشاں، اتوکا سا موڑا کا۔ ہاں، ہاں، ٹھیک ہے بھائی۔ تہاڈی محبت ہے، دوہڑا بڑا یاد دیوایا نے۔ میں ہک دوہڑا اتھائیں ایندے حوالے نال سنا کے مڑ او دوہڑا پڑھوں گا۔ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے۔ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے۔ کمزور شجر رہے بھوئیں تے لگدے لہرا، لہرا، لہرا کے۔ تے کئی نتھوکا صاحب، کئی ادھ چوں گئے، کئی مٹھ چوں گئے۔ کئی ادھ چوں گئے، کئی ادھ چوں گئے، کئی مٹھ چوں گئے۔ مار جی، میں اتھوں مار، اتھوں ہک تاڑی مریسو یار۔ تاڑی مریسو۔ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے۔ کمزور شجر رہے بھوئیں تے لگدے لہرا، لہرا، لہرا کے۔ تے کئی ادھ چوں گئے، کئی مٹھ چوں گئے۔ کئی ڈٹھے جرات ازما کے، اوئے ہک اج تائیں شجر سلامت اے، ایڈے ظالم جھکھڑ بھجا کے۔ ہک اج تائیں شجر سلامت ہے۔ مہربانی مہر امان اللہ سیال۔ ہک اج تائیں شجر سلامت ہے، ایڈے ظالم جھکھڑ بھجا کے۔ حضور محبتاں دا شکریہ بھٹی صاحب۔ ایڈے ظالم جھکھڑ بھجا کے۔ اور سائیں قصے، میں بھائی سائیں صدام، ایہہ صدام دی چوائس ہے تے بڑی پرانی لکائی ودا ہے۔ اچھا سائیں، دوہڑے دی فرمائش کرا۔ ایہہ میں ہنے سنیندا پیو، میں نے مجھے آکھن دیو کہ سائیں، طوفان نما گھلی تیز ہوا، زبیر متوکا بیٹھا ہے۔ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے، کمزور شجر گئے بھوئیں تے لگدے لہرا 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 کے، تے کئی ادھ چوں گئے، کئی مڈھ چوں گئے۔ کئی ڈٹھے جرات ازما کے، ہک اج تائیں شجر سلامت اے، ایڈے ظالم جھکھڑ بھجا کے۔ اور اتھائیں ہک دوہڑا، بھائی صدام، دوہڑا اگلے تے توجہ کریسو۔ سائیں، کسے گھاٹے جے شجر دی چوٹی تے گھر پکھنو جدن بنائیندے۔ کسے گھاٹے جے شجر دی چوٹی تے گھر پکھنو جدن بنائیندے۔ ککھ چنج نال چن کے لائے ویندے، مسے ترلیاں نال اپڑائیندے۔ تے بندے کئی کئی اپنیاں غرضاں توں رکھ قاسم جدن چھنڈیندے۔ اوئے پنڈا بنھ کے ٹاہنیاں لائے ویندے، وچے آہلنے ساڑ چھڑے۔ پنڈا بنھ کے ٹاہنیاں لائے۔ سائیں، اے ریاض بھٹی صاحب، اے سارے ڈسٹرب۔ بنا کے بنائی رکھو۔ بھٹی صاحب، جتھے دل آکھے، ریاض بھٹی دی فرمائش ہے کہ جتھے دل آکھی، اسے تھار تے بہہ کے میرے ہتھ تے پیر چا کسیں۔ ملک صاحب، جتھے دل آکھی، اسے تھار تے بہہ کے میرے ہتھ تے پیر چا کسیں۔ میرا رو کے پھڑکن نہ ویکھیں، بھاویں تاڑیاں مار کے ہسیں۔ تے ہکا منت ای، سانجھ دا گھر ڈھا کے توں ہور کدائیں نہ وسیں۔ میری جان وی قاسم حاضر اے، کدی لوڑ پئی تاں دسیں۔ اور آویں نہ محسن دکھیاں دا، کیہڑی لام تے پھریا وتنا اے۔ تیرے سرد مزاج توں علم ہوندا اے، وچوں قاسم ٹھریا۔ تیرے سرد مزاج توں علم ہوندا اے، وچوں قاسم ٹھریا وتنا اے۔ تے انجے اتوں اتوں پیار جتائی رکھنا اے، ڈھڈوں اصل اچ ہریا وتنا اے۔ او بندے پیار اچ رب توں ڈردے نہیں، توں ملک توں ڈریا۔ بندے پیار اچ رب توں ڈردے نہیں، توں ملک توں ڈریا وتنا اے۔ اور اتھے میں جدوں آیا میلے چ نا، تے نتوکا صاحب نے فرمائش ایک بچے کیتی ہے، میں اوندے واسطے جلدی جلدی شعر آکھوں گا کہ تیریاں گلاں میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں۔ تیریاں گلاں میریاں گلاں، جان کے لوکاں، مہربانی صاحب۔ تیریاں گلاں میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ اور ہنجواں نال لڑا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسے ناسے۔ تینوں کردے ناسے گلاں، ہوسے ناسے پاسے گلاں۔ گل اچ قاسم ول پئے ویسن، گلاں کیتیاں گل پئے ویسن، تے انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر۔ انہاں گل اچ قاسم پھس ونجنا، وت پھس کے آکھنا خیر ہے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا۔ یار، خیر تاں میرے نال رل کے چا آکھو۔ انہاں دس کے آکھنا خیر ہے، تے اساں نال رقیب دے لڑ پونا۔ انہاں رس کے آکھنا خیر ہے، اساں رو کے آکھنا مر گئے، انہاں ہس کے آکھنا خیر۔ اساں رو کے نہیں، اساں مار امان اللہ۔ ڈھیر محبتاں۔ سائیں، بندے ہک بندے توں پچھیا، بندے ہک بندے توں پچھیا کہ یار، او ہمیشہ تیرے نال لڑدا ہے، تے توں اوندے نال۔ مار امان اللہ تے ریاض بھٹی دی فرمائش ہے۔ ایڈی خان، بھائی صدام۔ آہندا، او تے ہمیشہ تیرے نال لڑدا، توں نہیں لڑدا۔ آہندا، یار، میری مجبوری ہے۔ صدام بھائی، تھوڑا سنن نال۔ آہندا، میری مجبوری ہے۔ آہندا، کیہی مجبوری ہے؟ آہندا اے، اوندے بخت دی آڑ وچ ہر سنگتی اوندا ذکر متال کے رکھسی۔ اوندے قدماں چ پیار تے الفت اے، نت دیوے بال کے رکھسیں تے او جو قیمتی جنس اے جیندے ہتھ لگ گئی۔ سئے چر تائیں پال کے رکھسی۔ اوئے اسی قاسم چھڈے تیں سنگتاں دا، سانوں کون سنبھال کے رکھسی؟ اسی قاسم چھڈے تیں سنگتاں دا۔